عیب اور نقصان تو پا کے جھوٹ، دغا، خیانت، ظلم، جہل، بے حیائی وغیرہ ہم تمام عیوب نے تے اللہ تعالیٰ دی ذات ہر عیب تو پاک ہے۔ جدوں اسی کہنے ہیں نا سبحان اللہ، یہ مطلب بھی اللہ پاک ہے، ٹھیک ہے؟ انہیں اپنی پاکی خود بیان کیتی ہے، خود پاک ہے تے اپنے آپ انہیں خود پاک فرمایا ہے۔ آج دے سبق میں پہلا عقیدہ سماعت فرماؤ، پہلے لفظ سن لو، حیات بمانا زندگی، حیات قدرت، سننا ویکھنا، اچھا کلام، علم، ارادہ، اے اللہ تعالیٰ دیاں ذاتی صفتاں نے، ذاتی۔ پھر سن لو، حیات بمانا زندگی، کل ایک گل ہوئی سی کہ اللہ بھی حیات ہے تے اسی بھی حیات ہاں۔ انسان حیات ہے، انسان دی ابتدا بھی ہے، حیات دی ابتدا بھی ہے تے انتہا بھی ہے، ٹھیک ہے؟ پہلی گل۔ دوسری گل اے کہ انسان دی حیات اللہ نے عطا کیتی ہے، اللہ دی حیات دی ابتدا بھی کوئی نہیں، انتہا بھی کوئی نہیں، تے او دی حیات ذاتی ہے۔ تے ذاتی انجے کہ اس طرح نہیں ہو سکتا کہ ایک لمحے واسطے بھی کوئی اگر اللہ تعالیٰ دی حیات دا منکر ہو جائے او بندہ دائرہ اسلام تو خارج ہے۔ ایک لمحے واسطے اگر کوئی بندہ اللہ دی قدرت دا انکار کر دے وے، ایک لمحے واسطے وہ دائرہ اسلام تو خارج ہے، وہ بندہ کافر ہے۔ ایک لمحے واسطے اگر اللہ تعالیٰ دا سننا، ان اللہ سمیع بصیر، اللہ سندا بھی ہے تے اللہ ویکھدا بھی ہے، اگر کوئی اللہ تعالیٰ دی سنن والی صفت یا ویکھن والی صفت دا انکار کر دے وے یا اللہ دی ذاتی صفت نہ منے تے او بندہ توحید تے قائم نہیں۔ اسی طرح اللہ تعالیٰ دا کلام، اللہ تعالیٰ دا علم، اللہ تعالیٰ دا ارادہ، یہ ساریاں چیزاں اللہ تعالیٰ دیاں ذاتی نے۔ لیکن ہن اگلی جڑی ضروری گل ہے وہ سن لو، یہ گل کل بھی ہوئی سی، اج ایک ہور سنیریو یہ گل سن لو بھی اللہ تعالیٰ سندا بھی ہے، ویکھدا بھی ہے، اللہ دا کلام بھی ہے، اللہ دی قدرت بھی ہے، اللہ دا علم بھی ہے، اچھا اللہ دا ارادہ بھی ہے۔ یہ ساریاں چیزاں ساڑھے واسطے بھی نہیں۔ انسان نو اللہ نے حیات بھی دیتی ہے، انسان نو اللہ نے قدرت بھی دیتی ہے۔ اے میرے سامنے پھول لے، اے ویکھ لو، اے ہاتھ وچ پھول لے، اے ہن تسی دیکھو اے سامنے پہ ہے، ذہن وچ ارادہ ہوئے گا بھی میں انہوں ہاتھ وچ اٹھاواں، ارادہ بمانا نیت۔ اللہ تعالیٰ دا ارادہ، اللہ دا علم، اللہ دا کلام، اللہ دا ویکھنا، اللہ تعالیٰ دا سننا، اچھا یہ ساریاں چیزاں جدوں اسی اپنے واسطے اگر دیکھیے، سانو سنن واسطے کان چاہیے نے، ویکھن واسطے اکھاں چاہیے نے، بولن کلام واسطے زبان چاہیے، ارادے واسطے سانو ذہن چاہیے، دماغ چاہیے، اسی طرح علم واسطے بھی سانو دماغ اور ذہن چاہیے۔ اللہ تعالیٰ نو اینا صفتاں واسطے اینا چیزاں دی لوڑ نہیں۔ اللہ تعالیٰ کیونکہ اے عوارض جسمانی نے، جس طرح کہ کل ید اللہ، اللہ دے ہاتھ والی مثال دے کے عرض کیتا سی، اے انسانی جسم دے جڑے اعضاء نے، اسی اللہ تعالیٰ دی ذات پاک نو اینا چیزاں دے تے قیاس کر سکدے نہیں۔ اے عام فہم اور ہر بندے دے عقیدے واسطے اے چیزاں ضروری نے جڑیاں میں عرض کر رہا ہوں۔ اچھا اگلا عقیدہ سن لو حضرات، گزارش اے وے کہ عقیدہ اے وے کہ قرآن پاک جو قرآن عظیم کو مخلوق مانے، قرآن پاک مخلوق نہیں۔ میں کل عرض کیتا سی ما سوا اللہ، اللہ تو سوا جو کچھ بھی ہے وہ اللہ دا پیدا کیتا ہویا ہے،
وہ اللہ تعالیٰ دی مخلوق ہے، ما سو اللہ جو بھی ہے نا وہ جہان ہے، لیکن قرآن پاک اے مخلوق نہیں۔ امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ اور دیگر ائمہ نے فرمایا، اگر بلکہ صحابہ کرام تو بھی ثابت ہے کہ جیڑا بندہ قرآن نو اللہ دی مخلوق منے وہ بندہ دائرہ اسلام تو خارج ہے، وہ بندہ کافر ہے جیڑا قرآن نو اللہ تعالیٰ دی مخلوق منے۔ اللہ تعالیٰ دا علم کہ اس کا علم ہر شے کو محیط، یعنی جزیات، کلیات، موجودات، معدومات، ممکنات، محالات، بڑے اوکھے لفظ نے، پر میں انہاں دی تھوڑی جی وضاحت عرض کرداں کہ جڑا اللہ تعالیٰ دا علم ہے پوری کائنات دے ذرے ذرے دے اوتے اللہ دا علم محیط ہے، جویں کہ آیت الکرسی ہے نا کہ اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده الا باذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون، احاطہ کہ اللہ تعالیٰ دا علم۔ اچھا اے ہن کتنی جزیات، ایک کلیات، دو موجودات، تین معدومات، چار ممکنات، پانچ محالات، چھ چیزاں نے۔ ہن انہاں نوں سمجھ لو۔ پہلی چیز جزیات، جیڑا اسی اللہ تعالیٰ نے نبیاں نو علم عطا کیتا نا، علم غیب، او کل بھی گل ہوئی سی بھی او علم عطائی، او نبیاں دا علم ذاتی نہیں۔ اے لفظ تسی بولو، نبیاں دا علم عطائی، کی علم ہے؟ او اللہ تعالیٰ دا عطا کردہ علم ہے۔ ہن تسی اے دیکھو کہ اے پھول ہے نا، اے پھول میں ہن سمجھان لگا کہ جزیات تو مراد کی ہے۔ ساڈا ایمان ہے، میرا ایمان ہے کہ اے جڑا پھول ہے نا، اے دا علم نبی پاک صلی اللہ علیہ وسلم نو بھی ہے، ٹھیک ہے؟ اے دا علم کیوں کہ جس شے دا اللہ خدائے رب ہے، ہر اس شے دا محمد نبی ہے، ٹھیک ہے؟ رب العالمین اور رحمت للعالمین، ٹھیک ہے؟ اچھا، لیکن علم خدا اور علم مصطفیٰ وچ اے فرق ہے، جدوں اے پھول پیدا نہیں سی بھی نہ ہویا، اے جہان بھی نہیں سی بنیا، ادوں بھی اللہ دے علم وچ ہے سی بھی اے پھول پیدا ہوے گا۔ سمجھ آئی؟ اے اللہ دے علم وچ سی بھئی اے پھول پیدا ہوے گا، اللہ دے علم وچ سی بھئی اے دا جڑا پودا ہے او دی کلم کتھوں آوے گی، اللہ دے علم وچ سی او دے پتے کتنے ہون گے، انہوں پانی کون دے گا۔ اے جزیات ایک ایک جز عرض کر رہا میں۔ اچھا، اے پھول اے دی کومپل کدو بنے گی، کتنے ٹائم اچے کھلے گا، انہوں کون توڑے گا، اے دی خوشبو کے دے تک جائے گی، کتنی دیر تک اے تر روے گا، کدو اے خشک ہو جائے گا، خشک ہو کے اے دے ذرات کتھے جان گے، اے ویکھ لے کتنے جزیات بن گئے۔ اس پھول دے معدوم یعنی نہیں سی، ادو تو لے کے تے جدوں تک نہیں ہوئے گا، مک جائے گا۔ سارے دا سارا علم اللہ نو ادو بھی سی جدوں اے جہان بنیا بھی نہیں سی، لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اے دا علم ادو ہویا جدوں اللہ تعالیٰ نے علم عطا فرما دیتا۔ سمجھ آئیے کہ نہیں؟ جی آئیے تو سبحان اللہ آکھو، تھوڑی جی ہل جل کریا کرو، مینوں پھر پریشانی ہو جاندی بھی اوکھا مسئلہ ہے تو شاید سمجھ نہیں آیا۔ اس گل دی سمجھ آ گئی ہے؟ جزیات اے دی ہر جز، ہر وقت، ایک ایک لمحہ، ایک گھڑی، ہر آن، ہر پل اللہ تعالیٰ دے علم چے، لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم نو علم ادو ہویا جدو اللہ نے اطلاع علم عطا فرما دیتا، ٹھیک ہے؟ اے وے جزیات۔ ہن اسی طرح اچھا کلیات، جزوی تے کل، ہن کلیات کی ہے بھی جڑے پودے تو آیا اس پودے تو کتنے پھول لگے نے ہور، ٹھیک ہے؟ وہ دے پتے کتنے نے، وہ دیاں ٹہنیاں کتنیاں نے، انہوں پانی۔ کلیات دا علم جزیات دا، موجودات جیڑی چیز موجود ہے، جیڑی چیز مک گئی ہے، معدومات مانا عدم، جیڑی چیز مک گئی ہے، ممکنات جیڑی چیز ممکن ہے جیڑی ہوئے گی، محالات جیڑی نہیں ہو سکتی، کائنات دا سارا علم سب کو اللہ تعالیٰ ازل سے جانتا ہے، ٹھیک ہے؟ ازل تو کی مراد ہے؟ ازل تو مراد اے ہوئی ہے کہ جدوں دی ذات خدا ہے ادو دا ہی ذات خدا نو سارا علم ہے۔
اے عقیدہ علم غیب دے متعلق۔ اچھا اب جانتا ہے، ابد تک جانے گا، ادو بھی جاندا سی جدو نہیں سی، ہن بھی جاندا ہے تے قیامت تا صبح قیامت تے ہمیشہ ہمیشہ جاوے اللہ جانے گا۔ اچھا چیزاں بدلدیاں رہن گئیاں پر اللہ دا علم بدل سکدا نہیں۔ اچھا ہن اگلی گل سن لو، ساڈے دل وچ آن والے وقت دا اگر کوئی خطرہ بھی ہے نا، کسی بندے نو کوئی خوف ہے، اللہ تعالیٰ اس خوف تو بھی واقف ہے۔ دل وچ اگر کوئی وسوسہ آ جائے تو اللہ دی ذات اس وسوسے تو بھی واقف ہے۔ اے ہے علم خدا۔ اچھا اس کو خبر ہے اور اس کے علم کی کوئی انتہا نہیں۔ اج دے درس دی آخری گل سن لو، وہ غیب اور شہادت سب کو جانتا ہے۔ میں ہنے آیت کریمہ پڑھیے قرآن پاک وچوں، هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادہ۔ اللہ عالم الغیب بھی ہے تے عالم الشہادہ بھی ہے۔ شہادت کا مطلب ہے جیڑی چیز موجود ہے، جیڑی چیز حاضر ہے، یعنی سارا جہان اللہ دی بارگاہ دے اندر حاضر بھی ہے تے جو ساڑیاں نظریں تو غیب ہے نا، اللہ تعالیٰ دی ذات اس تو بھی واقف ہے۔ اچھا شہادت تو مراد اے وے علم ذاتی اس کا خاصہ ہے۔ جو شخص علم ذاتی غیب خاص شہادت کا غیر خدا کے لیے ثابت کرے وہ بندہ دائرہ اسلام سے خارج ہے۔ یعنی اگر کوئی بندہ غیب دا علم یا کسے دا حاضر ناظر ہونا ہے، یہ جڑا ساڈا عقیدہ ہے نا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ حاضر بھی نے تے ناظر بھی نے، یعنی ناظر دا مطلب آپ ویکھ بھی رہے نے تے آپ موجود بھی نے، اس سلسلے چ نہیں کہ جی میں اللہ دی ذات عالم الغیب و شہادہ، اگر اللہ دی ذات تے طرح اگر نبی پاک نو منیا تے اے شرک ہے۔ سمجھ آئی گل دی کہ نہیں؟ تھوڑے جے ہل جل کرو۔ اللہ عالم الغیب ہے اور اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نو بھی حاضر ناظر جڑا سمجھتے ہیں نا، اے دا مطلب عقیدہ اے وے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ کی روح مبارک اس جگہ دے اوتے حاضر ہے جس جگہ دا اللہ تعالیٰ نے اذن عطا فرمایا ہے، ٹھیک ہے، اور آپ اس جگہ تک اس چیز نو آپ دیکھ لیندے نے جیڑی چیز اللہ تعالیٰ اپنے محبوب نو دکھا دیندے۔ جس عقیدے دے مطابق اللہ نو عالم الغیب و شہادت مندیاں اگر اویں نبی پاک نو حاضر ناظر منیے تے پھر اے شرک ہے، کیونکہ اللہ تعالیٰ دی اے جڑیاں ذاتی صفات نے اے انہاں دے وچ برابری ہے، اے شرک ہے۔ اسی مشرک نہیں، اسی صاحب ایمان ہاں۔ ساڈا عقیدہ اے وے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جو بھی شانہ نے ساریاں اللہ تعالیٰ دیاں عطا کیتیاں ہوئیاں شانہ نے۔ سمجھ آ گئی جی گل دی؟ سبحان اللہ اللہ پھر تھوڑا جی اچھی کہہ چھوڑو، کوئی نہیں، خیر ہے، یہ عقیدے دی ونڈ ہو گئی ہے تو پھر ایک باری پھر کہہ چھوڑو سبحان اللہ۔ آخری گل اج دے متعلق سماعت فرما لو کہ حقیقتاً روزی پہنچان والا اللہ ہے۔ روزی دین والا کون ہے؟ اچھی بولو، اللہ۔ بچہ ماں دے پیٹ وچ بھی ہوئے نا، اے میں ہن ایتھے ایک تھوڑی جی سخت گل کرنی ہے تو تسی ذرا دل وڈا کر لو۔ اسی جڑے سنی ہیں نا، اسی سنی کچھ ایسی سوچ بن گئی ہے کہ جدو سچا عقیدہ سامنے آوے نا تو اسی کہنے یار یہ تو نمی گل سن لی ہے، مولوی صاحب نمی جڑ دیتی جناب۔ اچھا گزارش اے وے کہ جیڑا اسی درباراں شرباراں دے اوتے اسی جناب جا کے آساں تے مراداں تے، میں ایک پرسوں والے دن ایک بندے نے مینوں کلپ بھیجیا تے دربار دے اوتے میرے خیال کو 5-7 ہزار تالے لگے ہوئے سن۔ بندے آ کے تالا مار جاندے نے، بند کر جاندے نے بھی جدوں ساڈی منت پوری ہو جائے گی نا پھر آ کے تالا کھول کے لے جاواں گے، ٹھیک ہے۔ اے جڑیاں چیزاں نے نا انہاں دی دین دے نال کوئی اصل نہیں، کوئی تعلق نہیں، انہاں کماں دا دین دے نال کوئی واسطہ نہیں، کوئی ریلیشن شپ نہیں۔ حقیقتاً روزی دین والا اللہ ہے۔ جیڑے بندے اے عقیدہ رکھ دینے کہ صاحب مزار یا صاحب دربار میری آس پوری کرے گا، میرا رزق کھولے گا، مینوں دے گا، میرا انہاں کولوں سوال ہے کہ جدوں بندہ ماں دے پیٹ وچ رہ کے آندا ہے 7 مہینے 8 مہینے 9 مہینے کہ جس جگہ دے تے دروازہ ہی کوئی نہیں، حقیقتاً تے اوتھے بھی رزق اور روزی پہنچان والی ذات اللہ دی ذات ہے نا۔ اللہ دی ذات حق ہے، بولو اللہ حق ہے، اللہ حق۔
اچھی بولو اللہ اللہ حق کے حقیقتاً روزی پہنچان والا اللہ ہے. اچھا لیکن اے دے نال نال جیڑا اہل سنت دا عقیدہ ہن او اگلا جملہ سن لو. ملائکہ وغیرہم وسائل اور وسائط ہیں، یعنی اللہ تعالیٰ نے فرشتیاں دی بھی تے ڈیوٹی لائی ہے نا. دیکھو حضرت مریم کو حضرت جبرائیل علیہ السلام آگے تے حضرت مریم نے کہا بھی میں طیب و طاہر خاتونہ تو کون ہے بشری لباس میں آئے. جبرائیل علیہ السلام کہنے لگے بھی میں اللہ تعالیٰ دا بھیجا ہوا انا رسول ربک، مینو تیرے رب نے بھیجیا ہے. بھیجیا رب نے ہے لِأَحَبَ لَكِ غُلَامًا زَكِيًّا، بھیجیا اللہ نے ہے تے تینوں ستھرا پتر میں عطا فرماواں گا. اچھا بھیجیا اللہ نے ہے تے جبرائیل کہندے کہ تینوں ستھرا پتر میں دینا ہے. تے جبرائیل اپنے ولوں تے نہیں نہ دینا آیا نا، پتر تے اللہ نے عطا کیتا ہے نا. سر ہلاؤ مارا جیا پتر کنے دیتا. اے پرسوں دے درس گزرے حضرت ابراہیم علیہ السلام کو فرشتے آگے کی میں آئے ہو جناب، انہوں نے کہا جی خوشخبری دینا آیا اللہ نے تو پتر عطا کرنا ہے. ہن تسی ایک باری میرے نال بولو بھی پتر دین والا کون ہے؟ اللہ. تے تیاں دین والا کون ہے؟ اللہ. کسے نو تیاں بھی دتیاں نے پتر بھی دیتے نے تے قرآن کہندے کسے نو کچھ بھی نہیں دیتا. تے اے دے وچ کسے دا کی قصور ہے؟ پرسوں دی خبر ہے، روزانہ نویں چند چڑھتے ہیں. پرسوں دی خبر ہے کسی خاتون نو اللہ نے بیٹی دیتی ہے، وہ بیٹی پیدا ہوئی ہے تو گھر والے نے طلاق دے دیتی، آخر تیری تی کیوں جمی، آخر گھر والے نے طلاق دے دیتی. یعنی 1400 سال پہلے او بتاں نو پوج کے مشرک سن. فرق ہے اسی کلمہ پڑھ لینے ہاں، حرکتاں مشرک والیاں حالے بھی پھر دیاں نے. ٹھیک ہے، اے اگر بیٹی پیدا ہو جائے تو عورت کا کی قصور ہے؟ بیٹی دین والا کون ہے؟ اللہ. اچھا لیکن رزق روزی کائنات دے نظام واسطے اللہ تعالیٰ نے فرشتیاں دیاں بھی ذمہ داریاں لگائیاں نے. ٹھیک ہے، فرشتیاں دے نال نال صحیح احادیث تو ثابت ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ نے ارشاد فرمایا بھی قیامت تک میری امت وچ 40 ابدال موجود رہن گے. ٹھیک ہے، جنہ دا روحانی طور تے ایک تصرف ہوئے گا اللہ تعالیٰ دا عطا کیتا ہویا کہ بندیاں دے وچ روزی بھی تقسیم کر دینے، فرشتے بندیاں دے وچ اولاد بھی پہنچا دینے، او تقدیر دے معاملات بھی چلا دینے. اچھا فرشتے ہواواں تے بھی مقرر نے، بدلاں تے بھی مقرر نے. 70,000 فرشتے نے نا، 70,000. سورج نو اے ہن سورج ڈوب گیا نا، حدیث پاک کہ 70,000 فرشتے زنجیراں دے نال جکڑ کے تے سورج نو کھچ کے 1 سیکنڈ دا کروڑواں حصہ بھی لیٹ نہیں ہوندا تو سورج پھر مشرق والے پاسے پہنچیا ہوندا. ایویں ہے یا نہیں ہے نا؟ 70,000 فرشتے سورج نو کھچ کے لے کے جاندے نے. اگلے دن اے ہن تسی دیکھو 5-7 گھنٹے گزرن گے، صبح صادق ہوئے گی، صبح کاذب ہوئے گی تے سورج نکلے گا. تے ہن تسی اے دسو کہ سورج نو مشرق وچوں کڈن والا بھی اللہ ہے، مغرب وچ غروب کرن والا بھی اللہ ہے. لیکن اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر انہاں فرشتیاں دیاں صفتاں بھی بیان کیتیاں نے کہ جڑے فرشتے اللہ تعالیٰ دی کائنات دے نظام نو چلاندے نے. اور اے اس دے او دی بادشاہت دی، اے ویکھو نا ایک چھوٹا جہا بھی بادشاہ ہوئے نا، وہ دے تھلے جڑی ٹیم ہوندی ہے نا کام کرنے والی، وزیر اعظم تے ایک ہی ہوندا ہے نا. تے وزیر اعظم دے تھلے ایتھے ہن 4 وزیر اعلیٰ نے، پھر گورنر بھی نے، پھر کمشنر بھی نے، تے پتہ نہیں کتنی جناب گورنمنٹ دی مشینری ہے جڑی ایک ملک نو چلا رہی ہے. اے کسے بادشاہ دی عزت اور او دی عظمت دی ایک دلیل ہوندی ہے کہ او دے نظام نو چلان واسطے اگے اتنے جناب نظام دے وچ منسلک لوگ نے. اللہ کریم بادشاہاں دا بھی بادشاہ ہے تے اللہ تعالیٰ نے جنہ دی ڈیوٹی لائیے او جو بھی کردے نے اللہ دے اذن دے نال، اللہ دے حکم دے نال، اللہ دے ارادے دے نال، اللہ دی عطا دے نال کردے نے. تے جے کوئی بندہ انہاں دا ذاتی امر من لوے بھی اے اپنے ذاتی طور تے انہاں نے کیتا ہے تے او بندہ پھر مشرک ہو جاندا ہے، دائرہ اسلام تو خارج ہو جاندا ہے. اج دا سبق کسے دے ذہن وچ کوئی سوال تے نہیں؟ غیب دا ہی آیا نا، ایک منٹ جی، علم غیب دا جی، دا مطلب یہ ہے جیڑا علم غیب ساڈے نبی صلی اللہ علیہ جی وسلم کول ہے، او علم غیب یہ ہے جیڑا رب نے انہاں دے بے شک
जेड़ी ईमान है। जी साडा ये ईमान है जेड़ी चीज़ दा इल्म बल्कि इंज आखो अल्लाह करीम ने नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम नू क्योंकि कुरान ए नस है ना नस तो मुराद जेड़ी चीज़ कुरान च आ जाए नसे कती ओदा इनकार कुफ्र है। अल्लाह ताला ने कुरान पाक च फरमा दिता है कि आलिमुल गैब ज़ात है अल्लाह दी केड़ी ज़ात है अल्लाह दी ते अल्लाह फरमांदा है कि फला युज़हिरु अला गैबिही अल्लाह किसे दे उत्ते गैब जाहिर करदा नहीं इल्ला मनिरतदा मिर रसूल लेकिन रसूलों विचों जेदे उत्ते अल्लाह मनिर जिन्हों अल्लाह चुन लवे अल्लाह उन्होंने गैब दा इल्म अता फरमा देंदा है। अच्छा हुण इंज कि नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम आप दी ज़ात नूं जो अल्लाह करीम ने इल्म अता कीता है सरकार जिधर तवज्जो फरमा लैणगे उस चीज़ दा इल्म अल्लाह ताला आप नूं अता फरमा देवेगा। समझ आ गई जी गल दी खोल के गल आ गई सामने। अच्छा हुण एक गल दा तुसी मैनू जवाब दो तो फिर दुआ करिए। ये दसो भी हुण रात पै गई है तो टाइम की हो गया वेखो हाँ जरा घड़ी ते पौने 10 चलो 9:30 पौने 10 तो हुण दोबारा अगली बारी जदों 10 वजणगे अगली बारी फिर उदों की होवेगा जी दोपहर दिन दिहाड़ ठीक है भाई मतलब हुण रात है तो रात तो बाद की होवेगा जी दिन हुण सारे बोलो जरा की होएगा दिन। अच्छा हुण सियाणे बंदे मैनूं ये दसो भी कदी दिन चढ़े ही ना रात ही रात होवे ते किसी नूं दिन दी समझ आवेगी बोलो तो सही किसी नूं समझ जेड़ा बंदा पैदाइशी नबी ना होवे उन्होंने दिन दा ते रात दा ओदे वास्ते कुछ भी नहीं इको ही कुछ है ओदे वास्ते दिन भी रात है ते रात भी रात है। ते जो एक नबीना हाफिज साहब सी ना मैं गल समझ मैनूं फिर लतीफ़ा इल्मी लतीफ़ा याद आ गया हाफिज साहब सी ते नबीना सी किसी ने उन्होंने पूछा भी हाफिज साहब खीर खानी है उन्हें खीर पहले कदी नहीं सी खाधी उन्होंने की पता भी खीर की होंदी उन्हें क्या जी खीर की होंदी उन्हें क्या जी सफ़ैद होंदी है उन्हें क्या भी सफ़ैद की होंदा हुण अन्ने नूं की पता सफ़ैद की होंदा है उन्हें क्या भी बगला वेख्या बगला उन्हें क्या जी बगला की होंदा है वो बंदे ने ना इंज करके ना हाथ वो जिवें बगला होंदा ना इंज करके उन्हें क्या उन्हें नबी ने दा हाथ फड़िया तो उन्हें अपने हाथ के ऊपर फेरे उन्हें क्या बगला इंज होंदा उन्हें क्या फिर इदां दी टेढ़ी खीर मेरे को नहीं जे खाई जाती है ठीक है इदां दी टेढ़ी खीर मैं नहीं खा सकता। गल नूं मतलब है कि बंदा इस कदर मुश्किल ना कर देवे कि जिहड़ी इतनी बेहतरीन डिश है फिर वो भी बंदा उस तो इनकार कर देवे। मैं अपने वालों कोशिश की है इंतहाई मुश्किल अल्फाज नूं आसान लफ्ज़ां में डाले है। ये मिसाल मैं इसलिए दे रहा बई जिहड़ा बंदा नबी ना होवे उन्होंने दिन का पता नहीं चलता दिन ते रात का पता उन्होंने चलता है जिहड़ा अखां वाला होवे। जे दिन होएगा तो फिर ये भी समझ होएगी भी जो दिन डूब जाएगा तो हनेरा फैल जाएगा जे रात होएगी तो फिर ये भी समझ होएगी भी दिन चढ़ेगा तो रोशनी फैल जाएगी। अच्छा रात की पहचान दिन तो होंदी है दिन की पहचान रात तो होंदी है। अरब के लोग कहते हैं तोरफुल अशियाओ बे अज़दादिहा हर चीज़ अपने अपोजिट तो पहचानी जाती है ठीक है मुतजाद हर चीज़ अपने अपोजिट तो पहचानी जाती है। ये हुण तुसीं 3 दिन सुनिए ना तौहीद हुण तुसीं कल शिरक जदों सुनोगे ना भी शिरक की होंदा है तुहानूं तौहीद दा मफहूम होर भी खुल के सामने आ जाएगा ठीक है। तौहीद नूं अगर समझना होवे तो शिरक पढ़ना पैना है जे शिरक नूं समझना होवे तो फिर तौहीद दा मजमून पढ़ना पैना है। ये हुण 3 दिन तुसीं तौहीद सुनिए कल तो परसों 2 दिन इंशाअल्लाह शिरक दियाँ किस्मां ते शिरक दे मुतालिक गल होएगी। अल्लाह ताला सानू सही मानियां दे अंदर दीन दी समझ नसीब फरमाए आमीन बजाहि नबी अल करीम।